मैं ताल्लुक़ रखदा हाफिज़ कुरान कारी कुरान बाबा सैयद अली अब्बास शाह मेरे चाचू इन बुजुर्ग इन वाजिबुल एहतराम इन इन्हां दे तवस्सुल नाल हाज़री हुई है। इन्हां हुक्म दिता है कि कुरान दी तिलावत सुनाओ कि जिस रंग च मैं तिलावत करके पाकिस्तान लेवल ते अवार्ड हासिल कीते सारियां दा दिल होवे ते सुनावा च कुरान सलवात पढ़ो बाबा से अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम फ़ज़्कुरूनी अज़्कुरुकुम वश्कुरू ली वला तकफुरून या अय्युहल्लज़ीना आमनु इस्तईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाह मअस्साबिरीन वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अमवातुम बल अहयाउ वलाकिन ला तशऊरून वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जू'i वनक़सिम मिनल अम्वालि वल अन्फुसि वस्समरात वबश्शिरिस साबिरीन الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله العلي العظيم الصلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم बुलंद सलवात अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वलाक़िबतु लिल मुत्तक़ीन वजन्नतु लिल मुमिनीन वन्नारु लिल काफ़िरीन वल मुनाफ़िकीन बेशुमार अस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन सलवात वस्सलातु वस्सलामु अला हुसैन जिन्ना हाय कीती है हुसैन दा नाम
درد اتنا اس نام وَعَلَى حُسَيْنِ الْغَرِيبِ المظلوم المقتول في الأرض کربلا بلا جرم و خطا بی بی آدھی جے ویندہ ہے تا وج غازی یا منت مشیر تے لائی وج کیڑی کل ملن زیور قیدیاں والے کیویں پاون ہیں او شالا کہیں غم چاہے نہ آوے عزت بی بی آدھی جے ویندہ ہے تا وج غازی یا منت مشیر تلائی وج کل ملن زیور قیدیاں والے کیویں پاون ہنس بی بی آدھی کیویں بولنا نال او شرابی دے اوے بول کے ویر دسائی وجدو کیویں ٹرنا شام دیاں گلیاں وچو اوے ٹر کے ویر او میں کو ٹرن ددا نہیں آجا میں تو تیرے سہارے تے آئی شالائی غم دے علاوہ کہیں غم چاہ سنا آوے علی دیاں تے کہیں بھی کوئی سوال کرنا ہویا آکے آیت تطہیر دی تلاوت کریا 10 محرم مولا حسین کو اجازت گن کے حضرت عباس بھین دے خیمے کو لاکھڑ انما یورید اللہ دی تلاوت کر کے روندہ کھڑے علی دی دیا دی اما فضا دیکھ دروازے تے کون سوالیے فضا دیے میں ڈٹھا تا عباس روندہ کھڑا جلدی دنال پچھا ولی آدھی علی دی انج لگ دے تیڑے اجڑن دی موسم خیمہ دے درد دیکھ عباس روندہ کھڑے عباس کیا چاہنے موت دی اجازت بی بی عباس میں تیرے سہارے تے وطن چھوڑا تو ٹریا وینے میں کن وجڑے عباس آدن علی دی بال پیاس تو پہ مردیں میں کو سکینہ کھائے میرا اصغر نہیں بچدا ہک گھٹ پانی دان علی دی آدھی عباس ویندیں تا پر منت لا ہک گال من عباس آدن حکم کر میری سین نے ساریاں عورتاں نو صدے سارے مرداں نو صدے سارے بالا نو صدے بی بی آدھی عباس انہاں دے درمیان ٹور کے وکھا عباس ٹورائے ترو کے آدھی کھڑیے دیکھ گنو میرا بابا علی جو ٹور دا آدھی عباس اڑ گھوڑے تے چڑھ کے وکھا عباس گھوڑے تے چڑھے آدھی دیکھ گنو گھوڑے تے میرا بابا ہی میں سونا لگ دا عباس میدان دو آیا سونا ودا لڑ رہا اتنا سونا عباس میدان کربلا اچ لڑے فوج ہل چل مچ گئی فوج اشکیا بھجن ایک کمینے آکھے اے علی دلالے اس انج نہیں لہنا ایک دھوکے نال مارو
ایک بغیرت چھپ کے وار کیتا سجا بازو قلم ہوئے آواز آئے لگا وجہ حسین دے اصغر دی وے ایک بغیرت چھپ کے وار کیتا کھبا بازو قلم ہوئے لگا وجہ حسین دے اکبر دی وے عباس مشک دے تسمے موچ پاتے سر جھکیا تے کمینے گرز مارا گرز دا لگنا پیشانی پھٹ گئی بزرگا دین لتھا جھل کے گرز او پیشانی تے جھک جلیا علام نشان او عباس دی بھیڑ نے خیمیاں وچ کی تا قیامت خیز اعلان کیڑا بی بی آدھی میں کوئی نہیں زامن او توڑے پردیاں دی ہونا ہر کوئی خود نگران کیوں میڈا لہ گیا برکا او زینو تو میڈی قید دا ہونا ایتا خیمہ دیالتا رومن والے غداروں عباس دی کیڑی حالت ہے بالو کلمین پیشانی پھٹی ہوئی ہے اکھائیں چتیرے رومن والے غداروں بزرگ مدہ پڑھ دے رہن ہاتھ کلام تھی گئے او جدہ غازی دے ٹوٹ مار گیا شرفادہ او سار رکھ رہوا علم گھنا سو سار رکھ رہوا دی گردن تیرے غازی والوال آدھا کیا دے غازی آدھا اوپا سے گھن ونجا جے پاسے ہوئے ڈھیر ہجوم سپادہ کیوں میں کزین تو لہ دیا بن بازو دے ناوے چن بھرا وہ دی کمر دا زوروں دین عباس زین تو لتھا ہے حسین دی کیڑی آلت کمر جھکی ہوئی ہے روندہ ودے تروک ودا دے میں تو دور نہ وانجا او نہیں ٹور سکتا جھوک کمار غریب دی گئی ہے میں جینا نہیں عباس لاش سے آ بیٹھے میرے مولا کھائے عباس جتنے زخم تے گلگنا کوئی ارمان نہ پر اے دسا اکھچ تیر کیوں لگن گئی آدھا مولا میری مجبوری ہے سید آدھا کئی مجبوری ہے آدھا ایو مجبوری ہے میں تے کو روندہ نہیں دیکھ سکتا عباس آدھا نہیں روندہ دیکھ سکتا حسین آدھا میرے نال اللہ تے کو خیمہ گھن ویسا رومن والے عزادارو عباس آدھا میری لاش نہ چاہ میں اکبر نہیں عباس نے رو فرمایا میں دے دھریاں تسا ٹیک کے تلیاں کیویں اوکھا اکبر چایا توڑے گل وچ اکبر او پہی پائیاں توڑا پتار ہسا رو گیا دا بیٹھے میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں تو تھکا ہے زہرا سیدہ نچا میرے بالو نال کوئی نہیں جی غریب آدم میری لاش نچا میں اکبر نہیں عباس نے رو اچھا جتنے ہائے بیٹھ کرنے ہو حسین آکھا میرے نال اللہ جی میں لکھواری حسین آکھا میرے نال اللہ
تے کو خیمے چ گھنوے نا میرا مولا عباس آکھے مولا نہیں میری لاش قابل نہیں مولا حسین مشک چاہیے علم چاہے خیمے چاہے سکینہ پوچھے بابا چاچا غازی نہیں آیا سیدہ دے تیرے چاچے دی لاش قابل نہ خیمے گھنا سا میری سین سکینہ دوے ہاتھ بن کے میدان دو منہ کر کے آدھیے ساتو معاف چا کر او من بیٹھے ہاں پانی آتس آندا سردار ساڑی پیاس نے تیری اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون تے پائے گئی لٹ موت عباس دی پائے گئی لٹ موت عباس دی پائے گئی خود ستار حسین دی لائے گئی ہر سین زمین تے پائے گئی پھل تھپر دیا دان گرانے لتھپر دیا دان گرانے حق کا خیم سین لانے کتا خیم زامن کوئی نہ میں کہتی زامن کوئی نہ میری قید دی موسم آ گئی ہر سائل زمین تے بہ گئی لٹ موت عباس دی پہ گئی لٹ موت عباس دی پہ گئی وہ دستار حسین دی لے گئی ہر سائل زمین تے لتا غازی بائی کٹوائے لتا غازی بائی کٹوائے گیا شمال خمیل تے آئے گیا شمال خمیل تے آئے حجباز زمین تے آئے نہیں حجباز زمین تے آئے نہیں زینب دی چادر لے گئی ہر سین زمین یا حسین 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 یا حسین
میرے ذرے زخمی ہائے کون لوگا بچ مٹیاں رہ گیا تیرے باجو دیوان غازی انج شام پہ گیا تیرے باجو دیوان غازی انج شام جو میرے سرے زخمی ہائے کون لوگا بچ مٹیاں رہ گیا من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد یا میرا رحیم تے کریم اللہ 14 بادشاہ دی بارگاہ اے صفیدہ مستجاب و منظور و مقبول فرما امام زمانہ علیہ السلام مومنین تے راضی فرما مالک کے سارا خرچ اخراجات جناب صاحب الوصر الزمان علیہ السلام دی بارگاہ قبول فرما محمد و اہل بیت محمد دے وسیلے نال اس خاتم 14 سائیاں دی چھان نصیب فرما مالک مومنین دی تعداد اضافہ فرما مالک مومنین دی تندرستیاں دور فرما بے اولاد مومنین نرینہ اولاد عطا فرما مالک اس مجالس سے آزاد سب کے نال جو مومنین پریشان حال ہیں تیری ذات بہتر جان دیئے انہوں نے پریشانیاں دور فرما مالک اللہ 14 سائیاں دا خالق اللہ ساڑھی دعا مشرف قبول عطا فرما ہر غم اور ہر پریشانی تو محفوظ فرما مالک کہیں کمینے دا محتاج نہ کرے محتاج کریں 14 سائیاں دا کرے مالک کہیں کمینے دا محتاج نہ کریں مالک کریں محتاج کریں تے 14 سائیاں مالکان دا محتاج کریں محمد و اہل بیت محمد راضی فرما محمد و اہل بیت محمد نے پاک گھرانے دے صدقے اور وسیلے نال ہمیشہ مومنین خوش فرما مومنین دے علم کی اضافہ فرما مومنین دی معرفت کی اضافہ فرما مالک علی ولی اللہ مقیم فرما علی ولی اللہ دشمن تباہ و برباد و ذلیل و خوار فرما برحمتک بفضلک یا الرحمن الرحیم بحق علی بحق علی بحق علی اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل